أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين۔ بے شک جو لوگ کافر ہوئے اور حالت کفر دے اندر ہی فوت ہو گئے، اولئک علیہم لعنت اللہ والملائکۃ، وہ لوگ جنہاں تے اللہ تعالی لعنت فرماندے نے اور اللہ تعالی دے فرشتیاں دی لعنت انہاں تے والناس اجمعین، اور تمام لوگاں دی طرف لعنت۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس، روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ الصلاۃ والسلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان، سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، کسے انسان دی ناپسندیدہ حرکت دی بنا تے عمومی اعتبار دے نال انہوں دھتکاریا جاندا ہے، انہوں بد دعا دیتی جاندی۔ عربی لغت دے اندر دھتکارنے نو یا پھٹکار اور بد دعا نو لفظ لعنت دے نال تعبیر کیتا جاندا، یعنی جدوں کوئی کسے تے لفظ لعنت بولدا ہے، اے دا مطلب ہے کہ تو اللہ دی رحمت تو محروم ہو جائے، تو دھتکاریا بھی ہیں، تیرے تے پھٹکار بھی ہوئے، تیرے تے بد دعا بھی ہوئے۔ اسے واسطے حضور علیہ السلام نے منو اور تانوں کسے تے لعنت فرمان تو منع فرمائے، حتیٰ کہ بے جان جیڑیاں چیزاں ہوندیاں نے نا، اب بعض اوقات اسی اپنے جانوراں ڈنگراں نو لعنت پانے ہاں، بد دعاواں دینے ہاں، انسان یا جاندار اشیاء تو دور دی بات شریعت نے بے جان چیزاں تے بھی لعنت پان تو منع فرمائے۔ اس کائنات دا سب تو پہلا کردار شیطان ابلیس ہے، جدے تے اللہ نے لعنت فرما کے انہوں اپنے دربار دے وچوں پھٹکار دے نال دھتکار دیتا۔ انساناں نو تے لعنت فرمان تو منع فرمایا گیا ہے، لیکن ساڈے وچوں ہی کچھ ایسے کردار نے کہ اگر اچھے لوگاں نو اللہ دے فرشتے دعاواں دیندے نے تے کوئی ایسے برے افراد بھی نے جنہاں نو رب دے فرشتے بد دعاواں دیندے نے تے لعنتاں پاندے نے۔ اللہ منو تو انو ایسے بد نصیب لوگاں تو محفوظ فرما۔ بچنا چاہیے سانو، کیونکہ لعنت سانو ڈالنے تو منع فرما دیتا گیا ہے۔ اگر باز نہیں آواں گے تو بعض اوقات لعنتاں پہ جندی وجہ تو انسان جہنم دے وچ بھی چلا جاندا۔ یہ میں نہیں کہہ رہا، میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام معراج دی رات آسمان تے تشریف لے گئے، آپ نو جنت دے مناظر بھی دکھائے گئے، جہنم دیاں ہولناکیاں بھی دکھائیاں گئیاں۔ ہن میرے آقا علیہ السلام واپس تشریف لے آئے، صحابہ
صحابہ کرام نو میرے مصطفیٰ علیہ السلام خطاب فرما رہے نے، آپ دے مجمع دے اندر مرد بھی نے اور پردے دے اندر عورتاں بھی بیٹھیاں نے، تے میرے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عورتاں نو مخاطب ہوئے تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے، یا معاشر النساء، اے عورتاں دی جماعت، بیبیو توجہ کر لو، اے خواتین، اے عورتاں دی جماعت توجہ دے نال میری بات سن لینا، میں جہنم دے اندر بیبیاں زیادہ ویکھیاں، معراج دی رات آسمان تے اللہ نے منو تے جہنم تے جنت دے جڑے نظارے دکھائے، میں جہنم دے اندر عورتاں زیادہ ویکھیاں، اے عورتاں دی جماعت اللہ دے کولوں معافیاں منگیا کرو، اللہ دی راہ دے اندر صدقے کریا کرو، رب دے کولوں توبہ استغفار دا سوال کریا کرو، جہنم دے اندر عورتاں زیادہ جان گیاں، عورتاں نے جدو انیاں کو گلاں باتاں آمینہ دلال علیہ السلام دے کولو سنیاں، رو رو کے بیبیاں دیاں ہچکیاں بند ہو گئیاں، اللہ دے نبی جی او اسباب تے بیان فرما دیو، اے جو اطلاع فرما دیتی جے کہ جہنم دے وچ مرداں دی نسبت عورتاں سے زیادہ جان گیاں، اے اللہ دے نبی جی او طریقے رستے اسباب ذریعے بھی بتا دیجئے، آخر کیڑی وجہ تو جہنم دے وچ اسی عورتاں زیادہ، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے، جہنم دے وچ عورتاں زیادہ کسرت دے نال جان گیاں، دو ہی وجہ مینوں جبریل نے دسیاں، پہلی بات تکسرن اللعنا، اے بیبیاں کسرت دے نال لعنتاں بھیج دیاں نے، اپنے بچیاں نو بددعاواں دیندیاں نے، آنڈیاں گوانڈیاں تے لعنتاں بھیج دیاں نے، دوسریاں چیزاں تے لوگاں تے لعنتاں بھیج دیاں نے، تکسرن اللعنا و تکفرن العشیر، ایک تے بیبیاں لعنتاں زیادہ بھیج دیاں نے، تے دوسرا بیبیاں اپنے خامدان دی نافرمانی زیادہ کر دیاں نے، اپنے خامدان دی ناشکری زیادہ کر دیاں نے، میرے بھائی میرے برادر، آمینہ دلال علیہ السلام دے اس فرمان تو معلوم ہویا کہ جہنم دے وچ عورتاں زیادہ جان گیاں، اس وجہ تو کہ لعنتاں زیادہ کر دیاں نے، منو تے توانو منع کر دیتا ہے شریعت نے، لوگو ایک دوسرے تے لعنتاں نہ بھجوایا کرو، ایک دوسرے تے لعنتاں پھٹکارا نہ بھیجیا کرو، ہاں البتہ اے حق اللہ دے رسول علیہ السلام دے، فرشتے آندے تے جنہاں نو اللہ اجازت اور اذن جاری فرما دین، اور میں انشاءاللہ الرحمن آج دے جمعے دے اندر انہاں بد نصیب لوگاں دا ہی تذکرہ لے کے آیا کہ جنہاں تے اللہ دے فرشتے لعنتاں پاندے نے، اللہ منو تو انو محفوظ فرما لین، اللہ دے فرشتے جنہاں نو بددعاواں دیندے نے، پھٹکار تے دتکار جنہاں دا نصیب تے مقدر ہو جاندہ ہے، اوہ عام بندہ اگر سانو لعنت پائے سانو بڑا غصہ لگ دے، اسی بڑے پریشان ہو جانے ہیں، تے او کنہ بد نصیب ہے جنہاں نو اللہ دے فرشتے لعنتاں پاندے نے، قرآن کریم نے جتھے فرشتیاں دیاں دعاواں دا تذکرہ فرمایا ہے، اوتھے فرشتیاں دیاں بد دعاواں دا اعلان بھی ہو رہے ہے، جڑا مقام میں خطبہ ابتدا دے اندر پڑھے ہے، سنیے اللہ الرحمن دا
قرآن اے پارا دوسرا ہے تے سورت دا نام سورت البقرہ اللہ ذوالجلال فرمان دینے ان الذین کفروا وماتوا وهم کفار اولئک علیہم لعنت اللہ والملائکۃ والناس اجمعین خالدین فیہا لا یخفف عنہم العذاب ولا هم ينظرون اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ فرمان دینے ان الذین کفر او بد نصیب جڑے کافر ہوئے وماتوا وهم کفار انہاں نو موت آ گئی ہے تے ایمان نصیب نہیں ہویا ایک دعا کریا کرو کہ علی دیو باسیو اور اردہ گرد تو آنے والے کتاب و سنت دیو پروانے ہو اللہ نے ایمان دی دولت نصیب فرمائی ہے دعا کریا کر اللہ ایمان تے استقامت بھی نصیب فرما دیں تے مردیاں اللہ ایمان تے میرا توڑا خاتمہ فرما دیں وگرنہ مردیاں جڑے لوگ ایمان تے اسلام دی بجائے کفر تے مردے نے اولئک علیہم لعنت اللہ والملائکۃ والناس اجمعین انہاں تے اللہ دی بھی لعنت ہے انہاں تے فرشتیاں دی بھی لعنت ہے انہاں تے لوگاں دی بھی لعنت پھٹکار نہیں سمجھے قرآن پاک دا ایک اور مقام او سورہ بقرہ سی اے پارا تیسرا تے سورت دا نام سورہ العمران ہے اللہ فرمان دینے کیف یہدی اللہ قوما کفروا بعد ایمانہم وشاہدوا ان الرسول حق وجاءہم البینات واللہ لا یہدی القوم الظالمین اولئک جزاؤہم ان علیہم لعنت اللہ ان علیہم لعنت اللہ والملائکۃ والناس اجمعین خالدین فیہا لا یخفف عنہم العذاب ولا هم ينظرون ایک لوگ تے اونے جنہاں نو اسلام قبول کرن دی توفیق ہی نہیں ایمان نصیب دے وچ نہیں تے ایک بد نصیب نے جڑے ایمان قبول کر دینے تے پھر کافر ہو جان دینے پھر کلمہ پڑھ دینے تے پھر مرتد ہو جان دینے اللہ فرمان دینے اے مرتد ہون والے بد نصیب ہونے اولئک جزاؤہم انہاں دا بدلہ تے انہاں دا اللہ دے ہاں سزا کی ہے ان علیہم لعنت اللہ انہاں تے اللہ دی طرفوں بھی لعنت والملائکۃ تے انہاں بد نصیباں تے فرشتے بھی لعنتاں بھیج دینے والناس اجمعین ساری اللہ دی مخلوق دی طرفوں انہاں بدبختاں تے بد نصیباں نو لعنتاں مل دیاں نے میرے بھائی میرے برادر ہن تک تسی اللہ دا قرآن سنے ہیں میرا جی کر دے ہن میں آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال امام الانبیاء والمرسلین خاتم النبیین جناب محمد صلی اللہ علیہ وآلہ
آلہ وسلم دے کچھ فرامین نہ تہاڈی خدمت دے وچ عرض کراں۔ او کیڑے بد نصیب تے بدبخت نے جنہاں تے اللہ دے فرشتے لعنتاں پاندے نے۔ گزشتہ 2 جمعہ دے اندر جتھے تسی انہاں خوش نصیب لوگاں دا ذکر سنے ہے کہ جڑے باوضو سون والے انہاں تے اللہ دے فرشتے دعاواں بھیج دے نے، نماز دے منتظر رہن والے اللہ دے فرشتے انہاں تے دعاواں بھیج دے نے، صفاں نو ملان والے اللہ دے فرشتیاں دیاں دعاواں لیندے نے، صف دے سجی پاسے کھڑے ہون والے اللہ دے فرشتیاں تو دعاواں لیندے نے، نماز دے بعد اپنی جگہ تے بیٹھ کے ذکر اذکار کرنے والے اللہ دیاں نعمتاں دے وچوں ایک نعمت فرشتیاں دیاں دعاواں لیندے نے۔ اور پچھلے جمعے میں عرض کر آیا درود پڑھن والیاں دے واسطے فرشتے دعاواں کردے نے، سحری کھان والیاں دے واسطے فرشتے دعاواں کردے نے، روزہ دار دے کول بیٹھ کے کوئی اور کھاندا ہوئے فرشتے روزہ دار دے واسطے دعا کردے نے، فجر تے عصر دے وقت فرشتے نمازیاں نو نماز پڑھ دے ویندے نے، دعا کردے نے، قرآن پاک مکمل کرن والیاں دے واسطے اللہ دے فرشتے دعا کردے نے، اپنے مسلمان بھائی دی غیر موجودگی دے اندر دعاواں کرن والیاں دے واسطے اللہ دے فرشتے دعا کردے نے، اور کوئی بیمار ہو جائے او دی عیادت کرن والیاں دے واسطے اللہ دے فرشتے دعا کردے نے، عالم دین ہوئے دین دا مبلغ ہوئے اللہ دے فرشتے انہاں دے واسطے دعا کردے نے، تے جیڑے رب دی راہ دے وچ خرچ کرن والے سبحان اللہ سبحان اللہ۔ اے 16 قسم دے لوگ میں بڑی تفصیل دے نال اللہ دی توفیق اور اپنے ماں باپ دیاں دعاواں دے توفیل 2 جمعہ دے وچ تانوں عرض کر چکا۔ آئیے حضرات اج دی گفتگو بڑی فکر انگیز ہے۔ اور کیڑے بد نصیب جنہاں نو دعاواں نہیں اللہ دے فرشتے انہاں دے واسطے بد دعاواں کر دے نے۔ اللہم لا تجعلنا منہم، اللہ سی بڑے ماڑے ہاں، بڑے کمزور ہاں، اللہ اپنی رحمت دے نال ایسے بد نصیب لوگا تو سانو محفوظ فرم۔ پہلا بد نصیب آمینہ دلال علیہ السلام فرماندے نے من سبا اصحابی، جیڑا میرے کسے صحابی نو گالی دے، جیڑا میرے صحابہ تے سب و شتم کرے، جیڑا میرے صحابہ دے بارے نصیبہ کلمات استعمال کرے، جیڑا میرے صحابہ دے بارے برے خیالات رکھے۔ صحابہ کون نے؟ مولانا فرماندے نے شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر جنہاں دی ساری نظارے تبیتی، نظارے تبیتی، اشارے تبیتی، نبی جی دے سونے دوارے تبیتی، نبی جی دیاں فوجاں قطاران دے ساتھی، اور لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او سفران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، سفر تے حضرت نالے غاران دے ساتھی، او قبران دے ساتھی، مزاران دے ساتھی، جدائی آمنان دا چن کدے برداشت کردہ نہیں، صحابہ دے سوا یارو سمجھ اسلام آندہ نہیں، جو انہوں برا آکھے نبی جی نو او باندہ نہیں، جو انہوں صحابہ نو مندہ
سونا سی قسم رب دی سدھا جہنم نو جاسی اے میرے پیغمبر دے یار آمینہ دلال علیہ السلام دے دیوانے تے پروانے تے آمینہ دلال تے جانا نے چھاور فرمان والے آمینہ دلال فرمان دینے من سبا صحابی جیڑا میرے کسے صحابی نو گالی دیندہ جیڑا میرے صحابی دے نال دشمنی رکھ دے فَعَلَيْهِ لَعْنَةُ اللَّهِ وَالْمَلَائِكَةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ جیڑا صحابہ نو گالی دیندہ او دیتے اللہ دی بھی لعنتے تے اچھی بولو او دیتے فرشتیاں دی بھی نائنہ دے بارے برے خیال رکھے آ کر او میرے آقا دے خلفائے راشدین ہون او میرے آقا دے اشرا مبشرہ ہون او میرے پیغمبر دے بدر والے ہون او میرے پیغمبر علیہ السلام دے میثاق مواخات مدینہ والے ہون او مہاجر ہون یا انصاری ہون میرے ابو بکر نو گالی نہ دے آ کر پیارے عمر دے نال دشمنی نہ رکھے آ کر حضرت عثمان تے بہتان نہ لگایا کر تے حضرت علی المرتضی شیر خدا دے بارے زبان درازی بد زبانہ نہ کرے آ کر آمینہ دلال دی ازواج مطہرات امہات المومنین دے بارے زبان درازیاں نہ کرے آ کرو میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا دے بارے بد زبانیاں نہ کرے آ کرو حسنین کریمین دے متعلق اپنی زبان دے زخم نہ نکالے آ کرو اینا اہل بیت دے متعلق اپنیاں زبانہ دا زہر نہ اگلے آ کرو آقا فرماندے نے جڑا میرے پیاریاں نو گالی دیندے فَعَلَيْهِ لَعْنَةُ اللَّهِ وَالْمَلَائِكَةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ او دیتے اللہ دی بھی لعنتے تے فرشتیاں دی بھی لعنتے اللہ اللہ ایک دن حضرت امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک بیٹے عبید اللہ دی حضرت مقداد دے نال لڑائی ہو گئی رضی اللہ تعالی اختلاف ہو ہی جاندہ ہے ساڈا بھی ہو جاندہ ہے آپس سے وچ عبید اللہ نے لڑائی دے وچ حضرت مقداد رضی اللہ عنہ گالی دے توجہ فرمایا حضرت عمر نو پتہ لگا اسی اپنی گھر گل آئے تے حال لمی پا لینے اپنے دھی پتر دا نقصان کاٹی کوئی قصور کٹ دیتے گن دے لیکن واہ عمر تیری عدالت تو صدقے جا حضرت عمر غصے دے وچ آ گئے عبید اللہ نے مقداد نو گالی دیتی آپ فرمان لگے جاؤ جا کے ایک لوہار نو بلا کے لے آؤ میں کتیرے دے نال اپنے پتر دی زبان کٹوانا چاہنا تاکہ بات دے وچ کسے نو جرت نہ ہوئے میرے نبی دے صحابی نو کوئی گال آپ اندازہ اے الگ بات ہے صلح صفائی ہوئی حضرت مقداد نے بھی معاف کر دیتا اور بھی صحابہ وچ پہ گئے چلو امیر المومنین درگزر فرماؤ جناب عمر نے فتوہ صادر فرمایا میں اور رستہ ہی بند کرنا چاہنا جڑا میرے پیغمبر دے صحابہ تے گالیاں نکال بلائیے لوہار نو میرے پتر عبید اللہ دی زبان کٹ دے انو جرت کی میں ہوئی میرے نبی دے صحابی مقداد نو گالی دین رضی اللہ تعالی ایک بندہ جے جڑے بد نصیب فرشتیاں دی لعنتاں لیندے نے اللہ اللہ اگے چلی ایک اور بندہ میرے آقا مدینہ پاک دے وچ بیٹھے سن دعا کرو اللہ بار بار مکہ مدینہ ویکھنا نصیب فرما آمینہ دلال فرماندے نے المدینہ تو حرامن ایک روایت دے لفظ نے اللہ بیت اللہ نو میرے باپ خلیل اللہ نے حرم قرار دیتا
اللہ مدینے نو میں حرم قرار دینا، اللہ اتوں دے ساہ تے مد اتوں دے پیمانیاں دے وچ تے پھلاں دے وچ برکتاں فرما دیو، تے اللہ اتھے بخار دی وبا چل دیئے کتے ہور لے جاؤ۔ اسے واسطے میرے آقا مدینے دے نال اتنا پیار فرمایا کر دے، سفر تو واپس آندے جدو مدینہ نظر آندا میرے آقا علیہ السلام دا چہرہ مبارک خوشی دے نال کھل اٹھدا تمتما اٹھدا، تے آمینہ دلالو سے مدینے دے متعلق فرما رہے نے المدینہ تو حرامن، المدینہ تو حرامن، اے مدینہ میں انہوں حرم قرار دینا، اے مدینہ میں انہوں حرم ٹھہرانا۔ مولانا فرمان دینے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہندیاں نے، ہر پاپی دل دیاں تو کے واوا خوب صفائیاں ہندیاں نے، اور جدوں کنداں دسن مدینے دیاں، مکہ تو مدینہ سفر کرنے والے حاجیوں تے عمرہ کرنے والے ہو، جدو بس دے وچ بیٹھے یا آج کل ٹرین دے وچ بیٹھے مدینہ پاک دی حدود دے وچ داخل ہوئی دے، زبان تو خدا دی قسم درود پاک دے ترانے جاری ہو جاندے نے، تے اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے۔ بابا سمسام نے بھی اپنی محبت والا کیمرہ فٹ کیتا، آندے نے اور جدوں کنداں دسن مدینے دیاں، تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں، دلوں حسد بغض تے کینے دیاں، واوا رگڑ منجائیاں ہندیاں نے، محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہندیاں نے۔ مدینہ طیبہ چلے جاؤ، مسجد نبوی پاک دے وچ چلے جاؤ، مسجد نبوی پاک دے وچ ایک نماز دے پاروں 1000 نماز دا ثواب ملدا جے، تے میرے پیغمبر دے نال پیار کرنے والے نبی پاک دے امتی پھر نماز پڑھ دینے تے تڑپ دینے ترس دینے۔ اللہ کیڑا ویلا آئے گا جدو سنہریاں جالیاں روضہ پاک دے قریب جاوانگے، تے اس طرح انہاں جالیاں تے لکھے آؤندہ ہونا السلام علی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ایتے آکے آمینہ دلال تے درود پاک پڑھو، تے جدو روضہ پاک تے انسان پہنچ دے تے دلی دل دے وچ سوچ دے کتے میں فقیر غریب، کتے آمینہ دلال عظمتاں والے، میرے آقا کتے بلند مرتبیاں مقام والے، تے بابا سمسام جدو روضہ پاک تے پہنچے تے لکھ دینے جدو روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے، اور جدو روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے، بے نور رکھیاں نو نظر پوے، ایک دم روشنائیاں ہندیاں نے۔ منو تے کسے اللہ والے نے ایک سبق پڑھایا سی، آج تو اڈے اگے دورا دیا اور دعا کریا کرو مدینے جائیے تے اللہ خواب دے وچ مدینے والے دی زیارت بھی نصیب فرما۔ المدینہ تو حرامن، اے میرا مدینہ شہر میں انہوں حرم بنانا، اے میرا مدینہ شہر اللہ میں یہ دیاں برکتاں دا تیرے تو سوال کرنا، تے میرے آقا فرماندے نے فمن احدث فیہا حدثن او اوا محدثن، جیڑا میرے اس پاک مدینے دے وچ بدعت کرے یا بدعتی نو جگہ دے وے، اللہ اللہ اللہ، حدیث پاک دا مسئلہ جے اللہ آل سعود
کروڑا رحمتاں فرمان جنہ دے ہاتھ دے وچ سعودی عرب دی حکومت ہے، نہیں تے پتہ نہیں اتھے کتنی اسی بدعات دا جا کے آغاز کر دین دے۔ آمینہ دلال فرما رہے نے جیڑا مدینے دے وچ بدعت کرے، بدعت بذات خود بہت بڑا گناہ ہے، کل بدعت ضلالہ و کل ضلالت فی النار۔ محبت اپنی جگہ، پیار اپنی جگہ، لیکن کوشش کرے آ کرو مدینہ طیبہ حاضری ہوئے تے کتے پیارے پیغمبر علیہ السلام دی سنت مبارکہ دی مخالفت نہ ہو جائے۔ فرمایا جڑا مدینے دے وچ آ کے بھی بدعت کرے یا کسے بدعتی نو مدینے دے وچ کوئی جگہ دے وے، جیڑا بدعت دی تعریف کی ہے جدے تے ساڈا حکم نہیں، ساڈی مور نہیں۔ میرے بھائی صدیق صاحب کہندے ہوندے نے جدے دی لیبارٹری تک اپنا اپنا عقیدہ لے جاؤ تے ویکھو پاس کیدا ہو کے اگے لنگدا ہے۔ جدے تے حضور دی مور تصدیق نہ ہوئے او بدعت ہے، ہر بدعت گمراہی ہے، ہر گمراہی جہنم دے وچ لے کے جائے گی۔ اور میں تو کہا کرنا کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا جو نسبت نبی والوں توڑی، نسبت توڑ مدینے والوں او تساں غیران دے نل جوڑی۔ کہے قرآن محمد سورج صلی اللہ، کہے قرآن محمد سورج او خوب کرے روشنائی، عقل انہاں دی ماری ہوئی او جنہ بتی ہور جلائی، سورج ہوندیاں جڑا دیوا بالے احمق اس نو کئیے، نبی ہوندیاں جڑا مرشد پکڑے اس دا نام کی لئیے۔ فرمایا جڑا میرے مدینے دے وچ آ کے بدعت کردہ ہے یا کسے بدعتی نو جگہ دیندہ ہے، کسے دی بدعت والے کم نو پرموٹ کردہ ہے، فعلیہ کہہ دیا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ جیڑا میرے مدینے دے وچ بدعت کردہ ہے او دے تے فرشتے کی پوندے نے، لعنتاں پاندے نے۔ ایتھوں تک ہی نہیں، دل تے ہاتھ رکھ لو میرے صاحبو، اگلی گل سنیا جے میرے آقا فرماندے نے جڑا بدعتی ہے فرشتے دے تے لعنتاں تے پاندے نے، اے دی نہ نفلی نماز قبول جے نہ فرضی قبول۔ اللہ میری بدعتی دی نماز قبول نہیں جے ہوندی، اللہ سانو متبع سنت بنا دے، اچھی آمین کہہ دے۔ اگے چلی مدینہ پاک دی گل چھڑی ہے تے میں مدینے دی ایک اور گل سنا دیاں۔ میرے آقا نے دعا فرمائی بلکہ بد دعا ہے، فرمایا اللہم من ظلم اہل المدینہ و اخافہم، اللہ جیڑا مدینے پاک دے رہن والیاں تے ظلم کرے۔ یقین منو جڑے ساڑے حاجی جاندے نے پاکستانیاں دا تے انجی اورا لیول بڑا ہے تے اے مکے بھی اوکھے ہوندے پھر دے نے تے مدینے بھی اوکھے ہوندے پھر دے نے تے مدینے والے اندے نال اوکھے نہ ہویا کرو، فرشتے لعنت پاندے جے۔ حدیث پاک دا مسئلہ سنا رہے ہیں تو انہوں، اللہ جیڑا میرے مدینے والیاں تے ظلم کرے تے جیڑا میرے مدینے والیاں نو ڈران دی کوشش کرے، ظلم کرے۔ میں کل ایک خبر پڑھی ہے، ساڑھے پاکستانی گرین پاسپورٹ والے اوتھے سرکاری سکولاں دے وچوں تار چوری کر دے پھڑے گئے، پھر کہنے ہیں ساڑھے ویزے کیوں بند ہو جاندے ہیں۔ جیڑا مدینے والیاں تے ظلم کرے یا جڑا مدینے والے انو ڈرائے، آمینہ دلال فرماندے نے علیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، اس بد وقت تے اللہ دی وی لعنت تے اچھی بولو فرشتیاں دی وی۔ ہائے ہائے مدینے والے اسلام دی تاریخ دس دیئے بڑے بڑے ظالم تے فتنہ پرور بھی
مدینے پاک دے وچ سردار پہنچے نے تے ایک یہو جہی فتنہ پرور امیر پہنچیا میرے نبی دے بوڑھے صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ آخری عمر سی، بوڑھے سن، نبی نہ ہو چکے سن۔ اس چودھری نے، اس افسر نے دھمکی لائی، حضرت جابر نو سنیا بھیجیا خبردار سیڈ تے ہو جا، تیری بہتری ایسے وچ ہی ہے۔ نبی پاک دے صحابی نو دھمکی لا رہا ہے۔ حضرت جابر بن عبداللہ اپنے دو پتراں نو نال لیندے نے تے نکل پے مدینے چوں، راہ دے وچ پیر اٹکیا، ٹھڈا لگا تے حضرت جابر ڈگ پے تے فرماندے نے جن نے رسول اللہ نو تکلیف دیتی ہے اللہ انہوں برباد کر دے وے۔ ساتھی حیران ہو کے آندے نے جابر ڈگے تسی ہو تے تکلیف رسول اللہ دی بات کر رہے ہو تے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میں اپنی کنہ دے نال آمینہ دلال علیہ السلام تو سنیا سی جڑا مدینے والے آندہ دل دکھ آندہ وہ محمد نو تکلیف دیندہ ہے، جڑا میرے مدینے والے نو ڈراندہ ہے وہ محمد نو ڈراندہ ہے تے جڑا محمد نو ڈراندہ ہے اللہ دے تے لعنتا فرماندے نے۔ اس واسطے اے جڑا مدینے دے وچ رہن والے ساڑھے نمانیاں غریباں نو ڈرا رہے ہیں، روب پا رہے ہیں، انج سمجھو کہ آمینہ دلال تے روب پا رہے ہیں۔ میرے پیغمبر اسے واسطے فرما رہے ہیں جڑا مدینے والے ہیں دے رہن والے ہیں دے اتے بھی ظلم کر دے ہو یار میں تے کیا کرنا، تسی مدینے دے رہن والے ہیں دی گل کر دے ہو، میں کیڑی کیڑی گل دساں، کتے روزہ اقدس دا تذکیرہ کرائیاں، گنبد خضرا دا ذکر کرا، کتے نبی پاک دی مسجد نبوی شریف دا ذکر کرام، کتے مسجد قباء دا تذکیرہ کرا، کتے میں آمینہ دلال دی ہجرت گاہ دا ذکر کرا، کتے میں مدینہ پاک دے اندر احد پہاڑ دا ذکر کرا، اور میں تے گالی موک دی موقع دینا کی دسا میں مدینے دا کی سونا، کی دسا میں مدینے دا کی سونا، کر کر سونا جی جی سونا، دل وانگ مشوکان دے کھچ دیاں نے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں۔ میرے آقا فرماندے نے جڑا مدینے والیاں تے ظلم کر دے یا مدینے دے رہن والیاں نو ڈرا پاندے، مدینے دے رہن والیاں نال بدتمیز کر دے، ذرا بول کے دسو اونا تے اللہ دے فرشتے لعنتاں برساندے نے بدبختاں تے بد نصیباں تے۔ اللہ اللہ اللہ۔ اگے چلیے چوتھا بندہ اس صحیح مسلم دے وچ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ تو مروی ایک روایت ہے۔ حضور فرماندے نے وَمَنِ ادَّعَا إِلَى غَيْرَ أَبِيهِ، جیڑا اپنا باپ چھوڑ کے تے غیر نو اپنا باپ شو کر دے۔ ایک مسئلہ بڑا اہم جے، جیڑا باپ دا ہو رہے تے اے اپنی برادری بدل لیندہ ہے، باپ ہو رہے تے اے اپنا قبیلہ بدل لیندہ ہے۔ پنڈ رہندے ہیں لوگ کچھ ہوندے نے شہر آ کے ایویں چودھری بن جاندے نے، وہ ذات برادریاں ساریاں اللہ دیاں نے، اللہ نے تقسیم فرمائی ہے صرف ساڑھی پہچان واسطے، لیکن اور چار پیسے آ جن تے برادری نہ بدلے آ کرو، چار پیسے آ جن قبیلہ نہ بدلے آ کرو، جڑا برادری بدل دیں یہ سمجھو انہیں باپ بدل دیتا ہے۔ دو حدیثاں اور عرض کر دیا، حضور نے فرمایا جنہیں باپ بدلے ہے انہیں کفر کیتا ہے۔ ایک روایت دے لفظ نے جنہوں پتہ بھی ہوئے میرا باپ فلان ہے اور کسے ہورنوں اپنا باپ شو کرواندہ پھرے، آمینہ دے لال فرماندے نے اللہ نے وہ دیتے جنت انجی حرام کر دیتی ہے۔ ساڑھے تھے ایک خرابی ہے،
औलाद अगर अल्लाह ना अता करन, असी भैन दा मुंडा झोली पा लेने, भरा दा मुंडा ले लेने, बेटी ले लेने, भांजी भतीजी अपनी बेटी बना, ठीक है। दुआ करया करो जेड़े औलाद दी नेमत तो भुखे ने, अल्लाह उन्होंने ये नेमत नसीब फरमा देना। चलो मुतबन्ना बना लिया, मुँह बोलिया बेटा, झोली पा लिया, गोदी ले लिया, दूध भी तुसी पिला लिया। साडे विच सारियां तो बड़ी खराबी ये है, असी जड़ा किसी रिश्तेदार तो बच्चा लैके पालने आ, उहदे डॉक्यूमेंट्स दे विच नाम बलदीयत दे अपना लिखवाने आ। शरीयत दी इजाजत नहीं देंदी। हुजूर ने की फरमाया? फरमाया जड़ा अपना बाप दा नाम बदले, ओदे ते फरिश्ते, उच्ची बोलो, फरिश्ते ओदे ते लानत फरमांदे ने। किसे नूं धी पुत्र झोली पा दईए या लिल लईए, ये मसला जरूर समझे आजे, ओदे डॉक्यूमेंट्स दे अंदर, ओदे कागजात दे अंदर अपना नाम ही रखिया करो। जेड़े पालदे ने उन्हां दा नाम वल्दियत दे विच शामिल नहीं हो सकदा। मेरे पैगंबर फरमांदे ने जेड़ा इस तरह करदा बाप दे खाने चों नाम बदल देंदा है, ओदे ते अल्लाह दी भी लानत ते बोलो फरिश्तियां दी भी अल्लाह महफूज फरमा लेन। कुरान पाक ने की फरमाया है सूरतुल अहज़ाब, वमा जाल अदइयाकुम अबनाअकुम, आ जेड़े तुहाडे मुंह बोले धियां पुत्र ने ना, ये तुहाडे सक्के नहीं हो जाते। ज़ालिकुम कौलुकुम बि अफवाहिकुम, ये तुहाडियां गल्लां ने, अल्लाह दियां गल्लां नहीं। ये तुहाडे मुँहां दी बात है, जो मर्जी करते जाओ। और कुरान करीम सूरतुल अहज़ाब कह रही है उदऊहुम लिआबाइहिम, और बच्चियां नूं उन्हां दे असल वालिद दे नाम तो बुलाया करो। हुआ अक़सतु इंदल्लाह, अल्लाह दे हाँ इंसाफ वाली बात ए जे। इस वास्ते अपने बाप दा नाम नहीं बदलना चाहिए। जेड़ा बदले ओदे ते फरिश्तियां दी, उच्ची बोलो, फरिश्ते उन्हां ते लानत पाउंदे ने। अगे चलिए, पंजवां बंदा हदीस पाक एक के बंदे मैं 3 गिनवावांगा इंशाअल्लाह। मस्जिद नबवी शरीफ है, अल्लाह वेखनी नसीब फरमा देना। आमीना दिलाल अलैहिस्सलाम मिंबर दी तरफे तशरीफ ले आए। हुजूर जदों पहली सीढ़ी ते कदम रख देने, आका फरमांदे ने आमीन। दूसरी सीढ़ी ते कदम रखिया, आका फरमांदे ने आमीन। तीसरी सीढ़ी ते कदम रखिया, आका फरमांदे ने आमीन। जदों खुतबा तो फारिग होए, सहाबा मुंतजिर सन। अल्लाह दे नबी जी अज तो पहले मिंबर ते तशरीफ ले आउण लगे हैं, तुसी कदी आमीन नहीं फरमाया। ते हदीस पाक दे अल्फाज परवाने नोट फरमा लो। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने, ए मेरे सहाबा, जदों मैं मिंबर दी पहली सीढ़ी दे करीब पहुंचिया ते जिबरील नूं देखिया, जिबरील दुआ कर रहे सन, अल्लाह जिदी जिंदगी दे विच रमज़ानुल मुबारक दा महीना आए, ओ रमज़ान दे रोजे रख के ते जन्नत नूं अपने ते वाजिब नहीं कर लैंदा, ओदे ते अल्लाह दी भी लानत है, मैं जिबरील दी भी लानत है, ते सारियां फरिश्तियां दी लानत है। रह गए ने 5-6 महीने, अल्लाह खैरी सल्ला वेखने नसीब फरमा दे। कईयां दा लैवल ही बड़ा अलग थलागे, सारा साल चंगे भले होंदे ने, रोज़ियां तो 1 महीने पहले बीमार हो जाते हैं। मैं थोड़ी थोड़ी देर बाद कुछ खावा ना तो मैं बचदा ही नहीं है। जेड़े रब ने 11 महीने तेनों बचा के रखिया, नहीं मर जाता रमज़ान दे विच, ते जे किधरे रोज़ियां दे विच मर जाएगा तो अल्लाह जन्नत दे बूहे पहले ही खोल के रखे ने। बिलखुसूस है साडी न्यू जनरेशन, इन्हों रमज़ान शरीफ दा कदर कोई नहीं। मैं रमज़ानुल मुबारक दे विच सफ़र ते हुन्ना वा, प्रोग्राम चूँकि मामूल तो ज़्यादा हुंदे ने, ते जदों वापसी
आउना यकीन करो सड़कों ते सारी सारी रात जवान क्रिकेट खेडते हैं पै, सारी सारी रात पबजी खेडते हैं पै। की यह जी रोज़े की रात बिता रहे तो डीकन डे सहरी रख के फिर फजर भी नहीं माशाल्लाह इन्होंने पढ़नी तो ना सौ जाना है। ये की कर रहा रमज़ान का एहतराम नहीं कर रहा, या मेजॉरिटी न्यू जनरेशन की ऐसी है कि जेड़े रमज़ान शरीफ के रोज़े नहीं रखते। मेरे मुस्तफ़ा जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि सलातु सलाम ने फरमाया, मैनू जिबरील कह रहे सन जिदी जिंदगी दे विच रमज़ान आए वो इहदा कदर करके जन्नत ना कमा लिया उहदे ते फरिश्ते लानतां पांदे ने। छठा बंदा इसे हदीस पाक दे विचों आका फरमांदे ने जदों मैं दूसरी सीढ़ी ते कदम रखिया जिबरील कह रहे सन सोनियो जिदी जिंदगी दे अंदर ओदी अम्मी या ओदा अब्बू या दोवें बुढ़ापे की हालत दे विच पहुंच जन, ओ मापियां दा एहतराम नहीं करदा, मापियां दा दिल दुखांदा। मैं तो कहा करना अगर तेरे डर दी वजह तो मापे तेनू नसीहत नहीं कर दे, जालमा समझ ले तेरी उल्टी गिनती शुरू हो गई, तेरी बदबख्ती दे दरवाजे खुल गए नहीं। ओए मापियां दे नाल मंदा सलूक ना करे आकर। अज अल्लाह ने तेनू इज्जतां दित्तियां ने, अफसर बना दिता है, अज अल्लाह ने तेनू मालो दौलत दिते ने। वेखिए ना वडेरियां हस्तियां दियां कुर्बानियां नू ना भुल जाई। तेरे आपने बेगानियां मेहनत मजदूरियां करके लोगों दे ताने मेरे ते मालकां दियां गालियां सुन सुन के तेरी परवरिश कीती है ते तेनू इत्थों तक पहुंचाया है। अज जेड़ी मां दे नाल जुबान सांझी करना, जेड़ी मां दे नाल बदतमीजी करना, तेरी मां ने पो दियां ठिकर दियां रातां दी परवाह नहीं कीती, तेरी मां ने अपने आराम ते सुकून दी परवाह नहीं कीती। जेड़े अपने मापियां नू सतांदे, जेड़े बुढ़ापे दे विच अपने मापियां दा दिल जलांदे, अपने मापियां नू दुख देंदे ने, हजरत जिबरील बददुआ दे रहने ओदे ते अल्लाह दी भी लानत है। मैं जिबरील दी भी लानत है ते उच्ची बोलो फरिश्तियां दी भी। अल्लाह माँ बाप दा अदब नसीब फरमा दे। जवान होए हुन पता नहीं जड़ी वडेरी मां ने दुआवां मंग मंग के मैनू अफसर बनाया सी, उस मां दी दो वेले दी रोटी भी इस अफसर बाबू ते भारी हो गई है। जेड़ी मां ने मेहनत मुशक्कतां कर करके इत्थों तक पहुँचाया, जेड़े बाप ने मेहनत मजदूरियां करके तेरियां कामयाबियां दे वास्ते अपना माजी हाल मुस्तकबिल तबाह कर दिता। अज जालिमा पुछना मापिया ने साढ़े वास्ते कीता ही की। मैं अगर एक कहा तो मुबालगा रही नहीं। इस दौर दे विच औलाद दी परवरिश सिर्फ एक जुआ है। पता नहीं असी जितने के हारने आ। सारी जिंदगी अपनी खुशियां दा गला घुट के तेरे मुंह दे विच बुरकियां पान वाले मापे अज तेरे ते ऐशो इशरत दा दौर है। कदे जालमा मां नू पुछे ही तेरी दवाई मुकी है, कदी बाप नू पुछे ही तेरी जेब दे विच कोई 10 रुपए है ने कि नहीं। नुआ पुत्र सांभ लै ऐ जे कसूर मापे आंदा। नुआ पुत्र सांभ लै ते तियां लै गए होर। ए बुढ़ा बुढ़री इंज बैठे ने जिवें लुट के लै गए चोर। बदतमीजी करदा है। आमीना दे लाल फरमांदे ने जिबरील ने मापियां ते गुस्ताख ते लानत फरमाई है।
جبریل نے ماپیاں دے نال زبان سانجی کرن والیاں نو بددعا دیتی ہے تے میرے آقا سارے فرشتیاں دی بھی او دے تے لعنت ہوئے تہاڈی طرفوں بھی لعنت ہوئے میں آمین کہہ دیتا جدوں میں تیسری سیڑھی تے قدم رکھیا ستواں بندہ کون ہے جبریل دی آواز میرے کناں دے وچ پئی آقا جی دے سامنے تہاڈا اسم گرامی تہاڈا نام مبارک محمد صلی اللہ محمد قرآن پاک دا لفظ ہے جڑا ایک واری محمد کہندا انہوں 40 نیکیاں مل دیاں جی تے جڑا درود پاک پڑھ دا ہے پچھلے جمعے میں دسے ہے 10 درجے بلند ہوندے نے 10 نیکیاں عطا ہوندیاں نے تے بولو 10 خطاواں جبریل کہہ رہے سن جدے سامنے تو اڈا نام لیا جائے محمد بار والے نہیں بول دے آکھو محمد مالنا فرمان دینے کڈا سونا نام محمد او جد محب مونو حلاوے ایک لب دجے لب دے تائی تے کٹ کٹ جپیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد گونج پیدا ہو جائے جے نہیں اعتبار تے کہ محمد آکیں تے عظمہ میں صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے آقا فرماندے نے جبریل کہہ رہے سن سونے ہو جدے سامنے تو اڈا نام پاک لیا جائے او درود نہیں پڑھ دا او درود نہ پڑھن والا لعنتی ہے ایویں ویرو اڈ دیاں سنیاں گلاں تے الزام نہ لایا کرو فلانا درود دا من کرے فلانا درود دا من کرے جیڑا درود نہیں پڑھ دا منو ایس کتاب دے اتارن والے اللہ جی دی قسم ہے او لانتی ہے بولو او جیڑا میرے تے درود پڑھنا پھول گیا او جنت دا رائی پھول گیا قیامت نو میرے قریب او ہوئے گا جڑا درود پاک زیادہ پڑھدا ہوئے گا جڑا سویرے شام 10 واری درود پاک پڑھے حضور فرماندے نے او دے تے میری شفاعت واجب ہو گئی جبریل کہہ رہے ہیں سونے ہو جیڑا لفظ محمد صلی اللہ علیہ وسلم سن کے درود پاک نہیں پڑھ دا ساڑھے بابا جی آندے نے اجو نام نبی دا سن کر مومن نہیں درود پہنچان دے ملک نورانی حق اونا دے یہ بدعا فرمان دے اور درود نہ پڑھنے والے بد نصیبہ اللہ نہ بخشے جنت تینو آمین کہہ دیو اللہ نہ بخشے جنت تینو اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاویں جنت ہویا حرام بخیلا آکھو جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاویں جیڑا آمینہ دلال پہ کرے حسن و جمال علیہ السلام دا نام پاک سن کے تے حضور علیہ السلام تے درود پاک نہیں پڑھ دا او دیتے فرشتے گل مکن لگی جے اچھی بولو او دیتے فرشتے لعنت فرمان دینے اللہ اللہ ایک 8واں بد نصیب اسینا ٹک ٹاک بنان واسطے
ਸਟੀਕ ਨਾ ਟੁੱਟੇ ਕਿਧਰੇ, ਕੀ ਉਹਨੂੰ ਆਂਦੇ ਹੋ, ਸਨੈਪਚੈਟ ਹੈ, ਸਟੀਕਾਂ ਪੂਰੀਆਂ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਐਵੇਂ ਹੀ ਯਾਰਾਂ ਦੇ ਘਰ ਗਏ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਅਸਲਾ ਕੱਢ ਕੇ ਇੱਕ ਦੂਸਰੇ ਵੱਲ ਫੋਟੋ ਬਣਾਉਂਦੇ ਰਹੇ, ਐਵੇਂ ਆਪਣਾ ਲੈਵਲ ਦਿਖਾਉਂਦੇ ਰਹੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮਜ਼ਾਕ ਨਾਲ ਵੀ ਕਿਸੇ ਵੱਲ ਹਥਿਆਰ ਅਸਲੇ ਦਾ ਮੂੰਹ ਕਰਦਾ ਉਹਦੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਲਾਨਤਾਂ ਪਾਉਂਦੇ ਨੇ। ਤਵੱਜੋ ਕੀਜੀਏ ਕਿਹੜੇ ਕੰਮ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀਆਂ ਲਾਨਤਾਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ। ਇੱਕ ਨਾਵਾਂ ਨਹੀਂ ਨਾਵੀਂ, ਇਹ ਬੀਬੀ ਜੇ ਨਾਵੀਂ ਔਰਤ ਜਿਹਦੇ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਆਮੀਨਾ ਦਿਲ, ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੀ ਰਿਵਾयत है, ਆਮੀਨਾ ਦਿਲਾਲ अलैहिस्सलाम फरमाते ने ਜਿਹੜੀ औरत ਨੂੰ ਉਹਦਾ ਖਾਮੰਦ ਆਪਣੇ ਬਿਸਤਰ ਤੇ ਬੁਲਾਏ अपनी जरूरत दे वास्ते, अज़वाजी तल्लकात दे वास्ते, ते बीबी अगों ना कर दे। ड्रामे जो 24 घंटे साढ़े घरां च चलते हैं, ये तरीके ड्रामे सिखाते जे खसम नूं किवें तुन के रखना है ते सस नूं किवें जुत्ती थले रखना है। खामद दी नाफरमानी अज सोशल मीडिया ते चलन वाले चैनल्स ते ड्रामे सिखा रहे हैं। कदी इनू खावंद दी रोटी भारी लगती है, हुकूके निसवां मार्च निकलता तो उन्हें प्ले कार्ड फड़े होंगे ने, अपना खाना खुद ही गर्म करो, अपनी रोटी खुद ही बनाओ। ये जेड़ियां एक बंदे दी रोटी पकान तो आवाज़ार होंदियां जे ना, मैं चूँकि सरकारी महकमे नाल भी मेरा ताल्लुक है, खुदा दी कसमें 40-40 बंदियां दियां फिर मजदूरी करके रोटियां पकान ते तलाक तो बाद मजबूर होंदियां जे। मैं अपनी अखां नाल अगले दिन एक बीबी वेखी, कहन लगी बड़ी अप टू डेट सा, यूनिवर्सिटी दी पैदावार सा, की होया तलाक हो गई। तलाक क्यों हुई? मैनू यह एवें आवाज़दारी हुंदी सी बंदे दी रोटी पकान लग्या, हुण की करनी है, आंदी एक सरीए दी फैक्ट्री दे विच मजदूरां दी रोटी पकानी है, 40 बंदियां दी 3 टाइम रोटी पकानी है। एक औरत की इज्जत उहदे खामंद दी वजह तो है, बात नोट कर लो मेरी ओ बेटियों बहनों। हुजूर ने फरमाया जेड़ी बीबी नूं ओहदा खामंद अपने बिस्तर ते अपनी जरूरत दे वास्ते बुलाए ते बीबी अगों नखरे करे, सारी रात उस औरत ते अल्लाह दे फरिश्ते लानतां पांदे ने। फिर एतराज कर दियां जे कि खसम बाहर मुंह मारते ने। देखो शरीयत ने तुहाडी जिम्मेदारी क्या आयद फरमाई है। हाँ कोई शरी मजबूरी होए तो अलग बात है, लेकिन अगर उमूमी अयाम दे विच एक औरत अपने बिस्तर ते जान, अपने खामन दे बिस्तर ते जान तो गुरेज कर दी है, मेरे पैगंबर ने फरमाया सारी रात अल्लाह दे फरिश्ते उस बीबी ते लानतां पांदे रहिंदे ने। आखिरी 10वां बंदा, पिछले जुमे जिहड़ी अद्धी हदीस सुना के गल खत्म कीती सी, बाकी सुना के अज भी गल खत्म करदे आ। हर रोज़ 2 फरिश्ते आउंदे ने, एक कहंदा अल्लाह जिन्ने खर्च कीता ओनू हुण नहीं बोलना तुसी, जड़ा खर्च करे अल्लाह ओनू होर दे दिओ। ते दूजा फरिश्ता आंदा अल्लाह जड़ा कोल रख के भी नहीं खर्च करदा, अल्लाह उहदे ते बेबसी मुसल्लत कर दिओ, अल्लाह उहदे ते गरीबी आ जाए, अल्लाह उहदी पूरी ना पवे। ये 10वां बंदा जिन्हों फरिश्ते बददुआ देंदे ने, अल्लाह जड़ा तेरी राह दे विच खर्च नहीं करदा, अरशां वाले रब्बा उहदे कोलों दिता पहला माल भी खोल है। 2 जुमियां दे विच फरिश्तियां दियां दुआवां वाले, अज दे जुमे दे विच फरिश्तियां दियां बददुआवां ते लानतां वाले 10 लोगां दा जिक्र कीता है। अल्लाह करीम पहले 16 लोगों च सानू शामिल फरमा लेन, जेड़े 10 लोग अज दे जुमे च सुने ने सुनाए ने। मेरा करीम मालिक सानू सारियां नू इहदे तो महफूज फरमाए। वक्त बड़ा हो गया है, अल्लाह किताब व सुन्नत अमल दी तौफीक नसीब फरमा दे।